امام دیاں کجے تھروے آ گئے فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رونے لگ پیاں بی بی شہر بانو بھی رونے لگ پیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رو دیاں فرمایا جے رونا اجے رون دے بڑے بہلے ہونے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آ جائیں جدوں زین العابدین زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آ جائیں فرمایا جدوں سرنے دے دیا نوکاں دے چڑھنے نے ادھوں رو لے آ جائیں میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش تے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نہیں امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید بھی دشمنی میرے نال تو ہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں آپ نے ارشاد فرمایا کہ میں تو ہنو سارے نو اجازت دینا کہ چلے جاؤ پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ میں تے میرے پتر قربان ہون لئی تیارہ میرے ویر قربان ہون لئی تیارے پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے فرمایا میں تو ہنو اس سارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیوا گا کوئی نہیں اٹھیا امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے آپ نے فرمایا اندھیرے چ میں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا فرمایا چلے جاؤ میں اجازت دینا اپنے اپنے گھر چلے جاؤ تھوڑ دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا بولیا جے سبحان اللہ انہاں وفاداران دی وفات بولو سبحان اللہ فرمایا جاندے نہیں عرض کی تھی سونے آم وہ بلبل ہی کہا دا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ تے سونے آم جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندہ تے عرض کیتی سونیا حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے وہ عاشق نہیں ہوندہ عرض کیتی سونیا میں نہیں جانا کسے بھی آکھا حضور اسا نہیں جانا پر غور کریا جب میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے تے بعد چ فرمایا عباس چراغ جلا دے کیونکہ امام نو پتہ سی سارے ٹر گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا وہ دی وفات اتنا مانسی فرمایا عباس چراغ جلا دے اندھیرے جو سارے بھی ٹوٹ جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا اتھے ایسے ایسے وفادار سن یہ یوسف علیہ السلام دے بھائیاں والے بکھئے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا لوگاں دا پراواں دی محبت مان اٹھ جانے سن میرے ملت دے نوجوانوں پر جدو مصر وال وکھئے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا پر جدو کربلا وال وکھئے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے پتہ لگیا مصر وال وکھئے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال وکھئے تے ویر ویران دیاں باواں کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون ایسی وفا کربلا چ نظر آندی ہے میرے ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات ہے پیاس لباں تے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کر دے نے تے عربی دے شعر پہ پڑھ دے نے تے عربی دے شعر وچ فرما رہے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلے ہاں تو کدے کسی نال وفا نہیں کیتی جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے ہاں اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دی ہے آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے
کیوں ایڈا دکھی ہے؟ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا، اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ایک لگائی تے اون گائی، بہن پوچھ رہی ہے تینوں امی دی قسم میں سچی دسی کی ہویا؟ سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا گیا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما رہے پترا سویرے ذرا صبر کرنا ہے۔ او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندہ رہا پترا انہاں بشارتاں دے سچ ہوندا ویلا آ گئے، سویرے صبر کریں جدو اکبر دی لاش چکنی پوے تے جدھر جاویں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردا جاویں۔ 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے، ادھر بھی قرآن دی تلاوت، ادھر بھی نفل، ادھر بھی تلاوت، ادھر بھی نفل، چھوٹے چھوٹے بچوں کو قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے۔ اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا، انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی، اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد قرآن پڑھیا سی، انہیں تے قرآن دیا تلاوتہ دیا کیا باتا، پانی مک گیا، انہیں تے خیمے جو کھانا مک گیا، پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے۔ نمازی جہان چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے؟ وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی، نماز نہیں جا رہی، سجدہ نہیں جا رہا، تلاوت نہیں جا رہی۔ امام نے ویکھیا سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے، آپ نے ویکھیا سارے نماز پہ پڑھ دینے۔ تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپہ سالار ہیں، جا پترا ذرا میدان جہاد دا جائزہ تے لے کے آ۔ اکبر گئے، آ کے روندیا جپھا مار کے چیخا مار کے روئے، فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی بابا میں دیکھ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے تے کربلا دی ریت صاف کر دیئے، نالے تنکے چک دیئے، نالے روڑ چک دیئے، نالے رو دیئے۔ میں پوچھا مائی جی کون ہو؟ مائی جی کون ہو؟ تے مائی رو دیئے، جواب نہیں دیں دی۔ امام حسین نے پتر نو سینے لایا، فرمایا پترا مائی کون ہے؟ میں دساں۔ عرض کی تھی بابا کون ہے؟ فرمایا تیری دادی زہرا آئی ہے، تیری دادی تے میری امی فاطمہ آئیاں۔ حضور یہ دادی جان کے در آئیاں؟ فرمایا جدو مدینے ٹلیا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب وچ ویکھیا میں امی دی گود وچ لیٹیا تے امی فرما رہی سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے اودو پتر تڑپاں گی، پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی۔ فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترا نے زخمی ہو کے گرنا ہے تے کوئی روڑا میرے پتر دے زخمہ وچ نہ چوب جاوے۔ اوہ ماما ہی ہوندیاں نے میری ملت دے نوجوانوں، فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی۔ ان میں کیڑا رنگ دیواں دشتے بلا کو عرش کا مہینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا۔ تو نے حسین مرنے کو مدینہ بنا دیا، تو نے حسین مرنے کو جینا بنا دیا۔ نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے، ابا آدھے کبادو ایتھے ملے گا اتھے ملے آؤ، اونا محمدیاں لاشا بھی چکے آؤ، قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آؤ۔ نوجوانوں اور بھی شہید ہوں گے، وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے، بچپن دا یار حبیب بن مظاہر بھی گیا آؤ۔ نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دینا دیتے ہیں۔ جدو امام حسین سی اپنی باری آئی، میرے امام نے نانے دی دستار رکھی، سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے؟ فرمایا باجیوں دستار جڑی بن کے نانا میرا آج کرن گیا سی، آپ نے جڑے ملے جبا پہنے آؤ، عرض کی تھی ویرا جبا کیڑا آئی؟ فرمایا جبا بے جڑا ویرا حسن پہنے کے گئے، آپ نے اپنی کمر کے پٹکا بندے آؤ، عرض کی تھی پٹکا کیڑا آئی؟ فرمایا امیر حمزہ سید الشہداء تلوار پکڑی ویرا تلوار کیڑی آؤ؟ فرمایا
فرمایا بابا مولا علی دی ذوالفقار نوجوان امام ایڈے سونے لگ رہے بین بے کے کہن لگی ویراؤ اج دولہ پہ لگنا ہے امام دیاں کچھے تھوڑی آگئے متھا جم کے فرما دیا نے پتروں باری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہنوں سین لایا ہوں فرمایا اکبر نو میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری باری آئی فرمایا میں ٹورن والا ہی کوئی نہیں میری کنڈ دے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس باز دے رونا کہ جد میرا نبی نو ہوئی جبریل براق لیا جب علی والے خیبر چلنے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں بتا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برکہ تے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا یا اس تین دیا دمکان تو سڑ کے جوام جنہیں مدینہ تو کربلا تک کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیہ تو مدینہ طیبہ تک کبیر دا سادنے چھڑیا او بہنا دیتے ویرہ دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس تین تو سڑ کے جوام جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چوم کے آکھیا ویرہ تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے اس بین دے حوصلیاں کو صدقے جاواں اور تو جتھے بین کر دیا نے زینب تھے سجدے پہ کر دیا اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی بری بین دے سر دے آدھ رکھے آؤ فرمایا کھلیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنائی سیدہ زینب بھی رون لگ پہیاں بی بی شہر بانو بھی رون لگ پہیاں حضرت ام ربا بھی رو رہیاں حضرت ام لیلہ بھی رو رہیاں فرمایا اجے روانا اجے رون دے بڑے ملے آنے نے فرمایا میری سواری خالی ہونی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آجیں فرمایا جب خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آجیں جب زین اللہ پہ بھی زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آجیں فرمایا جب سرنے سے دیا موقع دے چڑھنے ہیں ادھوں رو لے آج میرے امام خیمے جو نکلن لگے خیمے دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاش سے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے سیدہ شہر بانو رو دیا فرما دیا بے زین اللہ بے دین پترا اٹھ بابا ٹر چلے زینب رو کے فرما دیا میرے پتر اٹھو تے مامو ٹر چلے جے مامو نو جاندیاں روک لو حضرت ام فروا فرما دیاں نے بے قاسم پترا اٹھ چاچو جا رہے نہیں اٹھ چاچو نو روک لے نوجوانوں انج لگے آؤ حسین قافلے والوں کی جا رہے ہیں جویں جسم سے روح نکل کے جا رہی جویں پھلاں دی خوشبواں نکل کے جا رہی ہوں امام علی مقام خیمے جو نکلن لگے مڑ کے فرمایا میرا آخری سلام ہے اولاداں والے ہو کماں تے جاندے ہو سویرے بچے تے بچیاں پوچھ دے بابا کتھے چلے ہو تسی کہندے ہو میں کام تے چلے ہاں تے دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤ گے بابا کدوں آؤ گے کدوں حسین خیمے چوں نکلے خیمے والیاں دی پوچھے ہوے گا لاج پالا کدوں آؤ گے میری ملت نوجواناں چیخاں نکل گئیاں فرمایا حسین دا آخری سلام ہے میرے امام جڑے ویلے خیمے چوں نکلن لگے اچانک آواز لاج پالا اپنی دا واسطہ اجے نہ جایا جے اڑ کے بکھیا حضرت ام رباب دی آواز فرمایا رباب
جواب کیوں بلانی ہے؟ عرض کی دلج پالا سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی کہ دیوار بیٹی نو ہوش کرا جاؤ میرے امام نے بیٹی نو سینے نہ لگایا او دیاں والے او دعا کرو کو یتیم بنایا بے میرے امام بیٹی نو سینے لگے رو رہے او بچی جڑی مدینہ تو کربلا تک ہی نہیں رہی او دے سامنے آواز دے بازو کٹے گئے نہیں روئی آقا سندیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دیاں بوٹیاں ہو گئیاں نہیں روئی اور روئی نہیں کدرے پاپا نہ رو پین پر جدوں پاپا ٹر پین او دے سارے سفر دے بندن ٹوٹ گئے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی امام سینے لا کے فرما رہے فرمایا سکینہ نہیں دیے مٹھ پاپا ٹر چلے نہیں جان دیوار پاپا کہہ لیں ساری زندگی پاپا کھلویا کھیں گی بیٹی اٹھ جا پاپا ٹر چلے نے شمر دی آواز آئی حسین جلدی کر باہر آؤ میرے امام نے سکینہ نو زینب دی گود چ رکھے آؤ فرمایا میں ٹر چلے آؤ میری سکینہ دا خیال رکھے آجے سواری تے بیٹھ کے آپ نے انہوں ایڈی ماری سواری ٹر دی نہیں فرمایا ایک بار میں نو کربلا لے جاؤ میں وعدہ کرنا تینوں کسی دی لاش نہیں چکنی پوے گی سواری مڑ مڑ کے خیمے بن ویکھ دیے او دادا والے ہو میرے امام نے مڑ کے ویکھے آؤ امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے نکے نکے آتے جوڑ کے خیمے دی اونٹ کے کھڑی ہے کہندی ہے جے نہ جایا جے اجے سکینہ رج کے ویکھے آئی نہیں میرا ویر اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں نہ بابا نال بڑیاں گلاں کرنے آوانے میرے امام سواری تو نیچے آ گئے سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں کریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لئی کہنے لگی بابا پردے سامنے چلے آگے دیا نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائے نہ پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ جانا فرمایا سکینہ بیٹی گودی سے بیٹھ جاؤ کہنے لگی بابا ابو کنوں کھا گی کدے نال مدینے جاواگی بابا کدے سینے سے سواگی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہنے لگی بابا امی نال دے اصغر سودا ہے فرمایا نہیں دھیے مدینے میں اگلان ہے فرمایا ہن تو قانون بدل گئے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا یہ جانا ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں آخرے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخرے تھوڑی دیر بعد سکینہ نے یتیم ہو جانے فرمایا نہیں سکینہ نکی دا باپ مر جائے وہ بچہ یتیم دئی سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا یتیم نہ کرے آجائیں بابا یتیم نکڑا جو بیٹھ کے روندے یتیم دیوارہ نہ لگ جاندے بابا یتیم نہ کچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا بابا جنہ دھیاں دے باپ مر جاؤں اتے ویران کھلے ہوں دیاں ہونے کتھے جاواں کی ویر بھی ٹر گئے میرے امام سینے لاتے رہی جا رہے فرمایا زینب خیمے چھپا رہا سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین کے نہ آ جائے سید زینب کھچ کے سینے نلے اتارے آؤ کہنے لگی پھوپھی اماں تو گڑیاں بابا بھی خلین دے تینو ویر نہیں لبناؤ مینو بابا نہیں لبناؤ سید زینب خیمے والے جا رہی ہوں فرما دی شالا مرنا کوئی پیر کسے دے نہ ہون نمانیاں ہے نا
جس بین دا پیر نہ کوئی اس کی دنیا کو لینا ادھر امام خیمے جو نکل کے جا رہے آسمان دیاں حوراں دیاں چیخاں نکل گئیاں فرشتے رونا لگ پے امام نے آخری بریا سنان بل بکھے آؤ فرمان لگے جنہ دکھاوے دل پر راضی سکھیاں نہ تھی بارے دکھ کھول محمد بخشاؤ راضی بہن پیارے نوجوانوں پھر تیرہ کی بارشیں آ گئی سارا بدن حسین سخیدہ یہ تیرہ نال پڑتا پھر بھی سید ریت تطیب ریت نماز کھلوتا میرے امام گھوڑے تو زمین والے آرے اکھاں میں جیاں چلوے آئے شمر کہنے لگا پترہ والی رویا نہیں اپنی وار کیوں رویا فرمایا ظالموں عباس نے ڈک دیا منو یا باد ماری قاسم نے ڈک دیا منو یا باد ماری اکبر نے ڈک دیا منو یا باد ماری فرمایا میں منو یا باد مارا اور ظالموں خیمے دلے کر دیتے ہیں اچانک ایک سفید رنگ جھولی ظاہر ہوئی لدے آباد آئی آجا بے پردیسی پتران میں چکلوان بچے جھولی شالا جان دوزخ بچ سامارے ایک لاش مٹی بچے رولی آمین آمین حسین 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 آمین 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 میری بلّہ تیری بلّہ تیری بلّہ تیری بلّہ حسین صدیاں دے بعد مسجد قلیوں تے سجدہ کرنا سوکھنا پر کربلا دی تپدی ریتوں تے پتر قربان کر کے سجدہ کرنا بڑا ہی روکا ہے آخری ویلے سجدہ کر کے حسین نے دسیا او میرے نانے دے امتیو میرے نال ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں تے میرے نال ود کے مصروف بھی کوئی نہیں پر جی کربلا دی حسین دی مصروفیت مصیبت سجدہ نہیں نہ چھوڑا سکی تو سے بھی سجدے لی بہانے نہ بنائے کہ مصروف بڑا مصیبت بڑی حسین تو ود کے مصروف بھی کوئی نہیں تھے حسین تو ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں پر اس موقع سے سجدہ کر کے سبحان ربی اللہ پڑھنا مفرچ سبحان اللہ کہنا کیڑا سوکھ ہے تے نیزے تے چڑھ کے پڑھنا کیڑا ہوتا ہے وہ اوکھا کم حسین کی جنہوں کائنات جو کوئی نہ کر سکتا میری ملت دے نوجوانوں امام حسین نے صرف قربانی ہی نہیں دیتی کچھ پیغام بھی دیتے قیامت تک نسل محمدین ساداتنا سیدانوں تے نبی دے نوکروں تے امتیوں پیغام دیتا کہ اسماعیل نے بھی اودوں جدو باپ نے حلق تے چھری رکھی سی قرآن کے اندر فلما اسلما وتلہ للجبین
آخری ویلے سجدہ کیتا سی انہیں بھی قربانی ویلے سجدہ کیتا حسین نے بھی قربانی ویلے سجدہ کیتا آج انہیں لوگاں دی نشانی جڑے بڑے لوگ نے جڑے قرب خدا والے وہ ہر حالت رب نو سجدہ کر دینے خوشیاں چ سجدے ساری کرنا دکھاں چ سجدے کرنا حسین دے کرنا عارفان دے سلطان نے فرمایا چڑھ پہ چلنا کر روشنائی تیرا ذکر کریں دے گلیاں پھرن نمانے لالا دے پنجا شالا مسافر کوئی نہ تھی کچھ او دیکھو لوں جڑا پردیسی بھی اتر بھی قربان ہو گئے دیاں بیویاں روندیاں نے آپ ہی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈے نوں کہندے ہو نکیاں دا خیال رکھیا اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے پیرے بابو فرما دے اے شالا مسافر کوئی نہ ایک اکھ بھی نہ بارے تاڑی مار اڑانا باہوں اسیاں پہ